چھت کعبے دی چڑھ بانگ بلال سنا دے ماشاءاللہ بڑے دھوکہ لگ جاتے میں منگے مدنی دین دی مدد کیتے کار مالک عمر عطا دے وے جن دے آمن تے چھت کعبے دی چڑھ بانگ بلال سنا دے وے جڑا کئی لاکھ میل مربع تائیں اسلام دے جھنڈے لا دے وے جڑا اپنے دور حکومت وچ رلے بکری شیر چرا دے جڑا اپنے دور حکومت وچ رلے بکری شیر چرا دے وے جیندہ نا چھوڑتے شیطان بھجے میں نظم کو بالکل ادھورا پڑھتا جیندہ نا چھوڑتے شیطان بھجے دل دشمن دے دہلا دے وے تے پرے کئی سو میل مدینے تو جنگ چھاڑیا کو جتوا دے وے پرے کئی سو میل مدینے تو جنگ چھاڑیا کو جتوا دے وے او کرے جڑا کوڑا مار زمین ہوتے آئے زلزلے کو رکوا دے وے کرے سجتے جے کا نظر عمر سج اپنی تپج گھٹا دے وے جیندے حکم تے دھرتی بٹھڑی دا توجہ جیندے حکم تے دھرتی بٹھڑی دا پیتا ہویا تیل ولا دے وے تحریر دے وچ تاثیر جی خط نال وہاں دریا دے وے کئی بار بشارت جنت دے جے کو خود محبوب خدا دے وے جے کو چھانتے روزے پاک دے وے سائیں اپنے نال سما دے وے جائیں پاک عمر دی مرضی تے پردے دا حکم خدا دے وے جی میں عمر حضور کو عرض کرے عمر رب قانون بڑھا دے وے اور جیندہ عدل مثالی ہی ہوئے سکے پتر کو آپ سجا دے وے من نے جونا فیصلہ مدنی داؤ دی گردن عمر لہا دے میں نظر تھوڑے در پہ حضرت من نے جونا فیصلہ مدنی دا ان دی گردن عمر لہا دے وے کاری صاحب میں ایک مجھارت پیدا پیا حالات جیویں آج کل دے ہیں توجہ ہے جان دے بیٹو حالات اپنے ملک دے اپنی قوم دے حالات جیویں آج کل دے ہیں بعض ظرف ضمیر دعا دے وے خلاق دو عالم کرم کرے کوئی عادل عمر جہا دے وے جڑا بل حقدار زمانے تے اسلام دی دھاک بڑھا دے وے سب چور اچکے رہزن کو جڑا بن تفریق چدا دے وے بل شوق عمر دی عظمت ہے جدی چادر بھا بسما دے وے بل شوق عمر دی عظمت نعرہ رسالت